امی جی، لاہور ہسپتال دی نا اک ویڈیو وائرل ہوئی آ جی۔ ہاں جی۔ دو عورتاں دے نا سی سیکشن ہو رہے آ جی۔ اللہ تعالیٰ اوہناں نوں خوشی دکھان والا جی، تے ہسپتال دے وچ اوہناں دے، سی سیکشن کہندے آ آپریشن نوں جی۔ ہاں جی۔ تے امی جی، اوہناں دی نا آپریشن ہوندیاں دی دو کڑیاں ویڈیو بنا رہیاں جی۔ اچھا۔ ولاگ جیہنوں کہندے آ امی جی، لوکاں واسطے۔ اور اوہدے وچ اوہ کہہ رہیاں، آپس دے وچ شرط لا رہیاں کہ دیکھیے میری ٹیم پہلے آپریشن کردی آ، سی سیکشن کردی آ، کہ دوسری نوں، نال دی نوں کہندی تیری ٹیم پہلے سی سیکشن کردی آ۔ گھر گھر، محلے محلے چ ایہناں نے، گھر گھر، محلے محلے وچ ایہناں نے بنائے ہوئے ہسپتال۔ تے جیہڑا وی آؤندا آ، اوہناں نوں فٹافٹ پھٹے تے پاؤندے آ تے پا کے کہندے، اینے پیسے دے دیو فٹافٹ، اینے چراں نہیں تاں بچہ وی نہیں بچنا، مریض نے وی نہیں بچنا۔ اوئے ہوئے۔ دس اوہ جیہڑا غریب آیا وچارا کی کروگا؟ جی امی جی۔ فیر اوہناں دے نال ظلم ہو رہے آ۔ تے بیٹے، اگے نہیں سی بچے بچیاں پیدا ہوندے؟ کہ دیکھو جی، کہ اگلیاں عورتاں سیگیاں، کنیاں تکلیفاں ہوندیاں سیگیاں تے کی کچھ ہوندا سی۔ ہن بکریاں، بھیڈاں، گائیاں، مجھاں، جیہڑے وی جانور وا، اوہناں دے آپریشن ہوندے آ؟ صحیح گل آ۔ کہ تسی بچیاں نوں روگنا کر کر کے سٹیا، بچیاں نوں اپنے ہتھاں تے لے لیا کہ تسی ایہہ آپریشن کراوو، تسی تاں بچنا ہی نہیں ہیگا۔ جی۔ سارے تہاڈے سوہرے وی نہیں چنگے جیہڑے تہاڈے آپریشن نہیں کراؤندے، تہاڈے ماپے وی غریب آ جیہڑے آپریشن نہیں کراؤندے۔ پت، ایسا کم نہیں ہونا چاہیدا۔ برائے مہربانی کر کے مریم نواز دے اگے میرا اپیل آ کہ پت، ایہناں ڈاکٹراں پر تے ڈاکٹرنیاں پر خیال کرو۔ بالکل جی، دوسری گل ایہہ آ کہ جیہڑے گورنمنٹ دے ہسپتال آ، اوہناں دے ڈاکٹراں نوں تے چاہیدا ہی نہیں کہ ایہناں نوں پرائیویٹ کلینک بناؤن جی۔ ہاں جی، ہاں جی۔ تے مریم نواز صاحبہ، ایہناں نوں ذرا کہ نا اک واری کھچنا پینا تہانوں، کیونکہ غریباں دے اتے ظلم کر رہے آ اور ایہناں دی پرسنٹیج چل رہی ہوندی آ فیر کہ آ توں مریض لے کے آ آپریشن دے، اینے پیسے تینوں دؤں، اینے پیسے تینوں دؤں۔ ہاں جی۔ تے مریم نواز صاحبہ، ایہناں تے تاں بڑا ڈاڈھا اک واری ایکشن لینا پینا اور ایہناں نوں ساریاں نوں سدھا کرنا پینا۔ تے تہاڈے اگے ریکویسٹ آ کہ تسی ایہناں تے، اس ویڈیو تے تاں تسی مریم نواز صاحبہ ایکشن لؤ گے، مینوں 100% یقین آ۔ لیکن کچھ ایسیاں چیزاں جیہڑیاں تہاڈے تک پہنچیاں ہی نہیں ہیگیاں، لوک دسدے ہی نہیں ہیگے، اوہناں دے بارے چ we action لوو لازمی، کیونکہ اگر 100 ساڈی بھین ہیگی آ نا، جنہاں نوں اللہ تعالیٰ خوشی دکھان والا، اوہناں چوں 90 دے آپریشن کردے آ، بلکہ 95 دے آپریشن کردے آ۔ تے ایہہ کی گل، ایہناں نوں کوئی پچھن والا نہیں ہیگا۔ تے مریم نواز صاحبہ، سانوں بڑیاں امیداں تہاڈے اتے، تے ایہناں دا نوٹس لے کے ایہناں سارے ڈاکٹراں تے ایکشن لوو اور غریباں دی جان بچاوو۔ اللہ تعالیٰ تہانوں ایہدا اجر دیوے جی۔ بہت بہت شکریہ۔